جڑے نبی دے صحابہ دا بغض سینے وچ رکھدے نے انہاں سینیاں دا حق اے ہوئی ہے کہ انہاں نوں مکے ٹھکدے رہن، چنداں وجدیاں رہن۔ جڑے اصحاب دا دل وچ بغض رکھدے نے انہاں نوں چھتر پینے چاہیدے نے، بولو چھتر۔ نہ دلاں وچ معاشہ دا بغض ہے، انہاں سینیاں تے مکے پینے ہی چاہیدے نے، انہاں نوں چھتر وجنے ہی چاہیدے۔ نال حافظ عبداللہ صاحب بیٹھے سن، شیخ ابری رحمت اللہ علیہ، تے فرماندے نے اے کیویں دا انصاف ہے، مک وی تیرا تے سینہ وی تیرا، سواد تے تاں ہوندا اے سینہ تیرا ہوئے تے مکہ اس نوجوان حافظ عبداللہ دا وجیا ہوئے۔ ویکھنا تو دوجا صاحب ہی لینا کہ نہیں۔ میں مومنہ دی ماں ماں، اماں عائشہ انہاں دی ماں نہیں، بولو کنہ دی یہ ساڑی اماں ہے، انہاں دی نہیں، وہ فیصل آبادی ہو، بولو کنہ دی ماں ہے، ساڑی ماں ہے، سانو فخر ہے اپنی ماں تے رضی اللہ تعالی عنہا۔ اور لوئنو فی الدنیا والآخرہ، میرا دل کردہ ہے حضرت قاری صاحب دی گل نو دراواں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ النبی اولا بالمؤمنین من انفسهم وازواجہ امہاتہم۔ محمد مصطفیٰ کہیے صلی اللہ علیہ وسلم کہ احمد مجتبیٰ کہیے، ارے محبت کا تقاضا ہے کہ محبوب خدا کہیے۔ ناتا نال حضور دے جوڑے اپنا تے جیڑا کسے بھی قیمت ٹوٹدا نہیں، اپنے دل دی کیاری وچ لا توحید دا بوٹا، جن قبر دے وچ ہی کوئی پٹدا نہیں۔ تے جیڑی جگہ تے پڑھیا قرآن جائے، تے جیڑی جگہ تے پڑھیا قرآن جائے، ڈاکو چور بھی اس مکان لٹدا نہیں۔ اور جیڑی جگہ تے پڑھیا قرآن جائے، ڈاکو چور بھی اس مکان لٹدا نہیں۔ او پاوے کلی دا نہ روے ککھ یارو، ساتھوں دار کریم دا چھٹدا نہیں۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام امامنا فی الدنیا والآخرہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے۔ اللہ دا نہایت ہی فضل و کرم ہے، جس دی توفیق خاص اسی جمعہ دے خطبہ اندر پھر جمع ہویا۔ قرآن پاک دی جڑی آیت کریمہ کا حصہ بلکہ ٹکڑا میں تلاوت کیتا ہے، ان دے اندر اللہ پاک نے میری اور تہاڈی نشان دہی فرمائی۔ اللہ نے امت خاص دی نشانیاں میں نشانی نو بیان کیتا ہے۔ فرمایا لوگو جڑا میرے نبی نال پیار کردا ہے، جڑا میرے سونے نبی دی عزت کردا ہے، مومن اوہی ہے، مسلمان اوہی ہے۔ ایتھے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ نو تبرع کرن والے، گالیاں کڈن والے، بکواس کرن والے مومن سداندے نے۔ یہ چوڑ تے ہو سکتے نے، مومن ہو سکتے۔ یقین کرو اللہ دا قرآن اور پیغمبر، تسی پورے محرم دے وچ صحابہ دی شان سنیے، ہر خطیب کو سنیے، اور صحابہ دی عظمت جڑا خطیب آ رہا وہ بیان کر رہا۔ یقینی بات ہے کہ اللہ دی جماعت تے رب دی جماعت نو جن نے چھڑیا پھر رب نے انہوں چھڑیا نہیں۔
یقینی بات ہے اے شاگرد نے میرے تواڈے محبوب پیغمبر دے انہاں نے نبی پاک دا چہرہ ویکھ ویکھ کے تے قرآن حدیث نو سکھیا ہے اور انہاں اندروں اللہ پاک نے جڑی عزت و توقیر شان اور مقام عورتاں دے وچوں خاص عورتاں نو عطا کیتی ہے جو انہاں دا میں ذکر کرنا ہے پھر انہاں عورتاں وچوں ایک عورت دا میں ذکر کرنا ہے دعا کرو اللہ سکیاں ماواں دا بھی ادب نصیب فرمائے ماں باپ دا احترام نصیب فرمائے تے اللہ روحانی ماواں دا بھی احترام نصیب فرمائے روحانی ماواں کیڑیاں نے اب سنو تے دیکھو پہچانیے میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بولے آئے فرمایا میرے سونے محبوب اعلان فرماؤ النبی اولا بالمؤمنین من انفسهم وازواجہ امہاتہم اللہ پاک فرماندے نے لوگو جڑا دنیا دے اندر مومن بڑھنا چاہتا ہے جڑا دنیا دے اندر النبی اولا اللہ پاک نے مومنہ دا سارے انہوں بڑا نشان بیان کیتا ہے فرمایا جڑا مومن ہوندا ہے وہ اللہ دے پیغمبر دا بھی احترام کردا ہے جڑا مومن ہوندا ہے اوندا سارے نال پیارا رشتہ آمنہ دے لال نگرے بتہا پوری کائنات دے سردار پوری کائنات دے امام پوری کائنات دے رہبر پوری کائنات دے روحانی پیشوا پوری کائنات دے امام جگاں دے پیر رب دے حبیب پوری کائنات دے پیر و مرشد پیران دے پیر پیر طریقت رہبر شریعت میرے توڑے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمایا مومنہ دی بڑی نشانی ہے مومنہ دا سارے انہوں پیارا رشتہ نبی پاک نے انہی جان پیاری نہیں انہی دنیا دے مال و دولت پیارے نہیں انہی اپنی جان پیاری نہیں جنہی مومن نبی پاک نال پیار کر دینے انہا تیاں نال پیار نہیں کر دے جنہ نبی پاک نال پیار کر دینے انہا پترہ نال پیار نہیں کر دے جنہ نبی پاک نال پیار کر دینے مومن انہا اپنے یاراں بیلیاں نال پیار نہیں کر دے جنہ پیار اللہ دے جڑے پیغمبر دے امتی مومن خاص نے او نبی پاک نال پیار کر دینے فرمایا ازواجہ امہاتہم تے جیڑیاں قسمتاں والیاں نبی پاک دے نکاح اندر آ گئیاں جیڑیاں عظمتاں والیاں بیبیاں میرے پیغمبر دے نکاح اندر آ گئیاں میرے نبی دی پاک عزت بن گئیاں چادر بن گئیاں اللہ پاک فرماندے نے او مومن جڑے نے ازواجہ امہاتہم او مومن جڑے نے انہاں نو ماواں کہہ کے بلاندے نے او مومناں دیاں میں ماما بنا دیتا ہے انہاں ساریاں عورتانوں میں مومنہ دیاں ماما بنا دیتا ہے میں صدقے تے قربان جاما اللہ پاک اور دعا کرو اللہ سانو سارے اور جڑیاں عظمتاں شانہ والیاں میرے نبی دیاں بیویاں تے توڑیاں میریاں ماما اللہ انہاں دا عدد نصیب فرمائے ہائے اور دوسرا قرآن پاک دا ایک اور مقام سنیے میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ فرماتے نے یا ایوہ النبی کل ازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن فرمایا اللہ
دا اعلان آ گیا ہے، عرشاں والوں رب دا پیغام آ گیا ہے، اے نبی دیو بیویو تہاڈا مقام عام عورتاں جیسا نہیں، اے نبی دیو بیویو تہاڈا شان عام عورتاں جیسا نہیں، تسی میرے نبی دی پاک عزت دے، اے نبی دیو بیویو تے نبی دیو بیٹیو اور مسلماناں دیاں عورتاں نو سونیا کہہ دیو باہر نکلنا ہے تے پردہ کر کے جانا ہے۔ اللہ نے سارے انہوں پہلا مخاطب نبی دے گھر نو کیتا ہے، فرمایا نبی دیو بیویوں تے بیٹیوں تے عام عورتوں سونے انہوں نے فرما دیو باہر نکلنا تے پردہ آج تے آئی نہ سکے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں میریاں توڑیاں روحانی ماما چاہی دا تیز ہی نا کہ ساڑھے مسلمان اپنیاں روحانی ماما دا کردار اپنیاں بہناں نو دکھان دے، اینا فلمہ دکھائیاں اینا ڈرامے دکھائے اینا کنجر خانے دکھائے دسو نا جن انڈیا دیاں کنجریاں بکھڑیاں نے انہاں امت دیاں ماما دا کردار کدوں اپنانا میں بے پردہ مسلمان دی بیٹی جائے بے پردہ بازار اندر، اے مسلمانہ تیری عزت دا جنازہ نکل گیا۔ اب ویکھ ذرا میری حضرت محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ پاک نے قرآن دے اندر دوسری جگہ تے فرمایا وَقُلْ لِلْمُؤْمِنَاتِ يَغْضُضْنَ مِنْ أَبْصَارِهِنَّ وَيَحْفَظْنَ فُرُوجَهُنَّ وَلَا اللہ پاک دا قرآن ہے وَلَا يُبْدِينَ زِينَتَهُنَّ إِلَّا مَا ظَهَرَ مِنْهَا۔ اللہ پاک فرما دینے ہون عام بیبیاں مخاطب میرے رب نے کیتا ہے تے فرمایا ہے مسلمان مومنوں تے مسلمان مومنات پیغام اپنے گھر والیاں واسطے وی اللہ پاک دے قرآن دا فرمایا مومن عورتاں نو کہہ دیو اپنیاں نگاہاں تھلے رکھ کے ٹرن کرن تے میرے پیغمبر دی بیٹی فاطمہ زہرا ہنج کر کے چادر دا پلو زمین دے نال لگدا ہے تے کسے کیا فاطمہ اینو کاٹی دے، سیدہ فاطمہ رضی اللہ تعالی فرما دیاں نے میں نبی دی بیٹیاں میں چاندیاں میرے ہاتھ بھی چھپے ہوئے نے میرا چہرہ بھی چھپیا ہویا ہے، اللہ دے حکم دی سار تو پاؤں تک میں پابند ہاں، ان دے نال نال میں کور بھی کام کراں میں نبی دی بیٹیاں میں چاندیاں جڑا پیراں تو نیچے پلڑو میری چادر دا جا رہا ہے انہوں میں کٹانا میں چاندیاں محمد دی بیٹی لنگ دی جاوے نبی دی بیٹی دے پیراں دے نشان بھی مٹ جان کوئی دیکھ نہ سکے۔ میری یہ ماں بہنوں سنیے آواز کم کیجئے سنیے یقین کرو اے پیغام میرے نبی دے گھر دا بیٹیاں والوں آ رہے ہیں بیویاں والوں۔ آج ساڑیاں ماما بہناں نو خیال ہی کوئی نہیں کتھے قرآن یاد رہتا ہے کتھے حدیثاں یاد رہتیاں نے ادھر لپیاں لائیاں نے ادھر آٹا گوندیاں نے تے ادھر جناب گانے چلن ڈے نے ادھر جناب روٹیاں پکائیاں جا رہی ہیں۔ جدوں اپنے اسی کام کاروبار وچ شیطان نو نال رکھنا میں تے دسو پھر سانو رب دی عادت کتھوں پینی ہے۔ دعا فرماؤ اللہ ساڑھے گھراں دا ماحول اسلامی بنا میرے ارتسان تے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ فرمان دینے النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم میرے پیغمبر دیاں بیویاں میریاں توڑیاں بولو ماما لگ دیاں نے تے ماما دے نام ہی ہونے چاہی دینے کل میریاں توڑیاں ماما یاراں نے میرے پیغمبر دیاں بیویاں دی
تعداد 11 ہے۔ پہلی بیوی میرے پیغمبر دی جدا نام خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ۔ کون خدیجہ؟ میرے نبی دے دکھاں دی ساتھی خدیجہ۔ کون خدیجہ؟ اوکھے بیڑیاں دی ساتھی میرے پیغمبر دی بیوی خدیجہ۔ میرے پیغمبر سارا دن مارا کھا کے اندے سن تے شاماں پہ جاندیاں سن تے میرے نبی دے جناب زخماں تے خدیجہ زخماں تے پھائے رکھ دی سی نال کہندی سونیا پریشان نہ ہویا جے اللہ تانوں کدی ضائع نہیں کرے گا۔ میرے پیغمبر دی اے او بی بی ہے، میرے نبی دی اے او بی بی ہے جدے شکم پاک اندروں اللہ پاک نے میرے نبی نو اولاد دا منہ بکھایا ہے۔ میں صدقے قربان جاواں اے پہلی بیوی ہے جن نے 25 سال میرے پیغمبر دے نال گزارے نے۔ 25 سال میرے پیغمبر دے نال رہی اور جناب 25 سال آپ صلی اللہ علیہ وسلم نال رہن والی خدیجہ دکھ سکھ دی ساتھی خدیجہ۔ ہن دوسری بیوی میرے پیغمبر دی سیدہ سودا رضی اللہ تعالی عنہا۔ سودا عبادت گزار میرے پیغمبر دی بیوی تے امت دی ماں۔ اور میرے پیغمبر دی تیسری بیوی سیدہ عائشہ رضی اللہ تعالی سیدہ عائشہ بنت ابی بکر رضی اللہ تعالی عنہ۔ عابد باپ دی عابدہ بیٹی ہے، زاہد باپ دی زاہدہ بیٹی ہے، رفیق باپ دی رفیقہ بیٹی ہے۔ تھوڑا اکٹھا کر دو، میں تانوں پتہ ہے مولوی ٹان ٹانا نہیں، باقی کو بڑے مولوی ہوندے نے تے میں کہنا میں سادہ بات چاہنا تے تھوڑی چاہنا سمجھ آ گئے۔ میرے سونیو اللہ دے محبوب پیغمبر علیہ السلام دی تیسری بیوی میری تواڈی اماں سیدہ خدیجہ سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا۔ اور میرے سونیو سب تو زیادہ روایتاں ماں سیدہ عائشہ دے کولوں منقول نے۔ میرے پیغمبر دی چوتھی بیوی سیدہ حفصہ بنت عمر بن خطاب رضی اللہ تعالی۔ میرے پیغمبر دی چوتھی بیوی ماں سیدہ حفصہ میری تواڈی اماں حضرت عمر دی بیٹی ہے رضی اللہ تعالیٰ عنہ۔ اور حفصہ حافظہ قرآن سی حضرت سیدہ حفصہ رضی اللہ تعالیٰ۔ میرے پیغمبر دی پنجویں بیوی دا نام سیدہ زینب بنت خزیمہ رضی اللہ تعالیٰ عنہا۔ میرے پیغمبر دی اس بیوی دا نام سیدہ زینب ام المساکین نو کیا جاندا سی، یعنی سخی میری تواڈی اماں رضی اللہ تعالیٰ عنہ۔ میرے پیغمبر دی چھٹی بیوی دا نام سیدہ ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ۔ سیدہ ام سلمہ میرے پیغمبر دی او بیوی ہے جڑی بڑی دنا عورت ہے، بڑی صابرہ عورت ہے۔ میرے پیغمبر دی ستویں بیوی دا نام سیدہ زینب بنت جاش رضی اللہ تعالیٰ عنہ۔ میرے پیغمبر دی پھپھو زاد بہنا میرے پیغمبر دی پہلی نکاح تو پہلا پھین لگ دیئے لیکن پھپھی زاد بہنا سی۔ میرے پیغمبر لکھیں صلاۃ و سلام نے دن نکاح کیتا ہے تے اے او عورت جدے بارے اللہ پاک نے فرمایا عرشاں تو پیغام بھیجیا سونیا محبوبہ زینب بنت جہش دے نال نکاح فرما لو۔ میرے پیغمبر دی 8ویں بیوی سیدہ جویریہ رضی اللہ تعالیٰ عنہ بنت حارث دی بیٹی ہے رضی اللہ تعالیٰ عنہ۔ بنو جناب مسلک جسر میرے پیغمبر لکھیں صلاۃ و سلام دیو بیوی ہے رضی اللہ تعالیٰ عنہ۔ بڑے سردار دی بیٹی ہے، اونچے گھر دی بیٹی ہے۔ میرے پیغمبر دی 9ویں بیوی دا نام سیدہ ام حبیبہ رضی اللہ تعالیٰ عنہ۔ ابو سفیان رضی اللہ تعالیٰ دی بیٹی جڑی جناب حفصہ ہجرت دے دوران کلمہ پڑھے ہے تے مسلمان ہوئیاں نے میری تواڈی ماں لگ دی ہے۔ النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم۔ میرے پیغمبر دی 10ویں بیٹی جناب بی بی دا نام سیدہ صفیہ بنت حی بن خخلب رضی اللہ تعالیٰ عنہ۔ میرے پیغمبر دی او بیوی ہے عزت والے گھرانے وچوں آئی
فرمائیے اچھے گرانے اندروں آکے میرے نبی دی بیوی اور میری تواڈی اماں بڑی ہیں ازواجو امہاتہم ازواجو امہاتہم میرے نبی دی 11ویں بیوی تے میری تواڈی ماں سیدہ میمونہ بنت حارثہ رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دی آخری بیوی ہے میرے نبی دی آخری بیوی ہے میرے نبی دی آخری بیوی ہے تے میری تواڈی ماں لگ دی ہے میں سجدے تے قربان جاواں رب دا قرآن کہندا اللہ پاک فرماندے نے فرمایا الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات فرمایا والطیبات للطیبین والطیبون للطیبات فرمایا اولئک مبرؤون مما یقولون لهم مغفرۃ ورزق کریم فرمایا میرے سونیا محبوبہ میں اعلان پیا کرنا وا اے ساریاں تیریاں بیویاں نے تے اللہ پاک فرماندے نے خبیث عورتاں خبیث مرداں واسطے اے پاک عورتاں میں اپنے پاک محمد واسطے رکھیاں نے صلی اللہ علیہ وسلم جڑا میرے نبی دیاں بیویاں تے میریاں تواڈیاں روحانی ماواں تے شک دی نگاہ ویکھے گی اکھ کڈ دتی جائے گی اللہ پاک فرماندے نے اللہ فرماندے نے والطیبات للطیبین والطیبون للطیبات اولئک مبرؤون فرمایا مما یقولون لهم مغفرۃ ورزق کریم میں قربان جاواں میرے تواڈے سونے محبوب پیغمبر روحانی باپ نے میرے تواڈے امت تے نبی دیاں بیویاں پھر روحانی ماواں لگدیاں نے ہن میں تواڈے سامنے ذرا جلدی جلدی نام لواں سیدہ زینب بنت خزیمہ میری تیری ماں لگدی ہے سیدہ ام سلمہ بنت جناب ابی امیہ میری تیری ماں لگدی ہے سیدہ زینب بنت جحش میری تیری ماں لگدی ہے سیدہ جبیریہ رضی اللہ تعالی بنت حارث میری تیری ماں لگدی ہے سیدہ ام حبیبہ میری تیری ماں لگدی ہے سیدہ صفیہ رضی اللہ تعالی میری تیری ماں لگدی ہے سیدہ میمونہ رضی اللہ تعالی میری تیری ماں لگدی ہے فرمایا النبی اولا بالمؤمنین من انفسهم وازواجہ امہاتہم میرے محبوب پیغمبر دیاں ساریاں عورتاں دے اندروں میں اپنی ماں عائشہ دا ذکر کرنا چاہنا کون عائشہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمایا کردے سن عائشہ جدوں تو ناراض ہونی ہے پتہ پھر بھی مینوں لگ جاندا ہے جدوں تو میں نے پتا پھر بھی لگ جانتا ہے فرمایا عائشہ جدو تو ناراض ہوندی ہے تو میرے جناب جدو ناراض ہو جاندی ہے تو کہندی مینوں رب ابراہیم دی قسم ہے جدو تو میرے نال راضی ہوندی ہے تو کہندی مینوں رب محمد دی قسم ہے صلی اللہ علیہ وسلم ایک خامن بیوی دا پیار ہے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام اور سیدہ عائشہ عابد باپ دی عابدہ بیٹی زاہد باپ دی زاہدہ بیٹی اور جناب رفیق باپ دی رفیقہ بیٹی رضی اللہ تعالیٰ میں تذکرہ کیوں نہ کراں ہم عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ روایت صحیح البخاری دے اندر آندی ہے میرے پیغمبر فرماندے نے فرمایا یا عائشہ تو ہاذا جبریل یقرأ علیک السلام یقرأ علیک السلام فقالت وعلیہ السلام فرمایا
عائشہ میرے کول جبریل آیا ہے اج جبریل کھڑا ہے عائشہ تے عائشہ تینوں آ کے تینوں سلام پہ پیش کردا بے عائشہ تینوں سلام پیش کردا ہے میرے نبی پاک نے ماں جی فرماندیاں نے عرض کردیاں نے سونیا محبوبہ بھلا جو تسی ویکھ سکدے ہو میں نہیں ویکھ سکدی میرے والوں بھی جبرائیل روح الامین نو سلام ہوے میرے والوں بھی سلامتیاں ہون میرے والوں بھی سلام ہوے جبرائیل نو میرے محبوب علیہ الصلوۃ والسلام اور پھر آپ فرماندے نے میں خواب ویکھ رہا تے خواب دے اندر مینوں جبریل آ کے ملیا اون دے ہاتھ دے اندر رومال ہے اون دے ہاتھ اندر رومال ہے روایت بخاری اندر تے میرے نبی فرماندے نے میں کہا جبریل یا اور کوئی فرشتہ ہے کوئی فرشتہ ہے فرشتہ جناب ہاتھ دے اندر رومال پکڑیا ہے میرے نبی فرماندے نے میں نے بلایا میں نے کہا تے خواب تے صحیح ان دے اندر کی ہے میرے نبی فرماندے نے عائشہ جدوں میں رومال کھولیا رومال دے اندر عائشہ تیری تصویر سی تے رب تعالیٰ والوں اعلان ہو گیا سونے تواڈی دنیا جنتی بھی ہے تے میرے نبی نال نکاح ماں عائشہ دا کنے کیتا ہے ہویا کتھے وے عرشاں تے جس ماں دا جس عورت دا نکاح رب کرے او دے ایمان تے شک نہیں کیتا جا سکدا کوئی کڑا پھونکے میری تواڈی ماں عائشہ دے بارے زبان درازی کرے او دی کاڑخ ود سکدی ہے ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی دے ایمان دے اندر کوئی شک نہیں اے اوے جنہاں نو اللہ پاک نے جنت دے اندر سنایا تے جنت دے اندر رکھیا ہے میرے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ماں فرماتے نے ماں بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ آپ فرماتے نے میرا منبر ہے اور عائشہ دا حجرہ ہے فرمایا میرے حجرے تو لے کے تے منبر تک عائشہ دے حجرے تو لے کے میرے منبر تک اللہ دے نبی فرماتے نے اللہ نے جنت دے باغاں وچ کوئی جگہ نو باغ بنا دیتا ہے تے پھر مینوں کہہ لین دیو میری ماں عائشہ نے روٹیاں بھی پکائیاں نے تے جنت دے وچ بیٹھ کے پکائیاں نے مینوں تے جنت ملنی ہے نمازاں پڑھ کے ملنی ہے مولویاں نو جنت ملنی ہے نمازاں پڑھ کے ملنی ہے قرآن پڑھ کے ملنی ہے نیک اعمال کر کے مومناں نو جنت ملنی ہے میری ماں عائشہ او عائشہ ہے جن نے جنت دے وچ بیٹھ کے کھانا بھی پکایا ہے تے میرے محمد دے واسطے جنت دی مٹی دے اندر پکایا ہے صلی اللہ علیہ وسلم عرشاں تو مولا نے لوگوں دتیاں صفائیاں نے عرشاں تو مولا نے لوگوں دتیاں صفائیاں نے میرے پیارے دی بیوی دا کردار بڑا سونا کڑیاں حیرت نال کہندیاں سن انصار مدینہ دیاں نی تیرے سر دا عائشہ نی سرتاج بڑا سونا میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم اور ماں عائشہ رضی اللہ تعالیٰ عنہ اور آگے تو جو فرمائیے میرے محبوب پیغمبر علیہ السلام فرماتے نے کھانے آنے ہوتے جویں سرید نو مقام حاصل ہے میں میریاں بیویاں بھی جو عائشہ صدیقہ نو مقام حاصل ہے میرے پیغمبر علیہ السلام جدو عائشہ صدیقہ ماں دے گھر نبی پاک بھی واری ہویا کرنی صحابہ نے بہتے تحفے خود ہی بھیجنے کرنے جدو اما عائشہ دے گھر نبی پاک بھی واری ہونی تے ساریاں بیویاں نے جمع ہو کے تے ماں میں سیدہ فاطمہ نو تیار کیتا فاطمہ جا اپنے بابا کول جا کے تے ساڈے والوں پیغام دے گل کر جدو عائشہ دے گھر ہوندے ہو اودوں ہی جناب سارے تحفے دعائے فاندے نے تے میرے محبوب پیغمبر علیہ السلام فرماندے نے ہاں جی فاطمہ
فاطمہ گئی ہے سونے محبوبہ میرے ابا جان تسی زیادہ تواڈیاں بیویاں ونوں میں جناب قاصد بن کے آئیاں او کہندیاں پیاں نے ساڈی تے جرت نہیں فاطمہ تو ہی جا کے گل کرنا اللہ دے نبی ساڈے نال زیادہ نسبت تے پیار عائشہ صدیقہ دے نال کردے نے تے کچھ زیادہ ہی اس نبی پاک صلی اللہ علیہ وسلم دا چکاؤ عائشہ صدیقہ والے تے میرے پیغمبر فرماندی ہے میں فرماندے نے اے میری بیٹی فاطمہ کہ اب تو پسند نہیں کرتی جن نال تیرا باپا پیار کرتا ہے تو دے نال پیار کر کہ اب تو باپ نو پسند نہیں کرتی میرے محبوب علیہ السلام تین مرتبہ ٹوریا تے اللہ دے محبوب علیہ السلام نے فرمایا میری بیویو عائشہ دے معاملے اندر میرے کچھ نہ کھیا کرو میرے محبوب علیہ السلام تشریف فرمانے تے حبشی جڑے نے حبشی غلام مسجد نبی دے اندر نظابادی پہ کر دینے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے گندے مبارک تے ماں عائشہ رضی اللہ تعالیٰ نے اپنی ٹھوٹی رکھی ہیں اور دیکھ دیاں پیاں نے انہاں دی کھیل میں صدقے قربان جاما اتنا پیار میرے پیغمبر دا ماں عائشہ رضی اللہ تعالیٰ عنہ تے ماں عائشہ کونے جناب فقیہ ماں عائشہ اسلام نو ایک نوجوان عورت دی ضرورت سی جڑی عورت میرے نبی دے دن ریکارڈ کر لیندی جڑی عورت میرے نبی دیاں راتاں سیو کر لیندی جڑی عورت میرے پیغمبر دیاں عبادات ویکھ لیندی امت واسطے ثانی بن جاندی تے اللہ پاک نے عائشہ صدیقہ دا انتخاب اس وجہ تو کیتا ہے نو عمر کم عمر جڑی جناب فہم و فراست دے اندر بھی عورت مضبوط ہوئے تے میرے محبوب پیغمبر تے دن بھی ماں جی نے محفوظ کر لینے راتاں بھی محفوظ کر لیاں نے میرے نبی سجدے اندر روئے نے ماں عائشہ نے بھی گل محفوظ کر لئیے میرے نبی نے سجدہ لمبا کیتا ہے ماں عائشہ نے بھی گل محفوظ کر لئیے میرے نبی نے اپنا رکوع لمبا کیتا ہے ماں عائشہ نے بھی گل محفوظ کر لئیے تو دوڑے اور 2260 دے قریب روایتاں ملدیاں نے ماں عائشہ کوڑوں رضی اللہ تعالی عنہ میں قربان جاما اے اماں عائشہ جن دے امت دے اتے احسان بڑے نے رضی اللہ تعالی عنہ صدیقہ لقب دے نال ماں عائشہ نو یاد کیتا جاندا ہے رضی اللہ تعالی عنہ تیری پاکیزگی پر نطف فطرت نے شہادت پائی تیری پاکیزگی پر نطف فطرت نے شہادت پائی تجھے عظمت عطا کی عافیت بخشی فضیلت دی تیری اگر سحر پرورتا پہ حرف آ جاتا خدا کا انتخابی فیصلہ مخدوش کہلاتا خدائے لم یزل کا بارہا سلام تجھ پر سلام آیا اماں عائشہ خدائے لم یزل کا بارہا تجھ پر سلام آیا مبارک ہیں وہ لب جن پر ادب سے تیرا نام آیا مبارک ہیں وہ لب جن پر ادب سے تیرا نام آیا رسول اللہ نے رکھا ہے صدیقہ لقب تیرا رسول اللہ نے رکھا ہے صدیقہ لقب تیرا فقط فرشی ہی نہیں عرشی بھی کرتے ہیں ادب تیرا تیرا حجرہ امین خاص ہے ذات رسالت کا بساط ارض پر ٹکڑا یہی ہے باغ جنت کا اسی میں رحمت للعالمین رہتے ہیں اسی میں رحمت للعالمین رہتے
بیٹھے رہتے ہیں، تیرا حجرہ ہے جس کو گنبد خضرا بھی کہتے ہیں، اسی سے حشر کے دن سرور کونین اٹھیں گے۔ ہاں میری سنیو، تیری رحمت قدا سے مغفرت کی قدا ہوتی ہے عائشہ، اسی پر امتیوں کی امتحان ہوتی ہے۔ میں سچ کے جاواں، میں کل کو اپنے سے جگہ پہ پہنچانا چاہنا ماں، میری توڑی اماں عائشہ رضی اللہ تعالیٰ عنہ، میرے پیغمبر علیہ السلام دی عادت مبارکہ، میرے پیغمبر کوڑا ڈالیا کر دے سن، باہر سفر تے جانا ہوندا، میرے پیغمبر کوڑا ڈال دے سن۔ آواز سادہ کر دیو، میں بڑا تانگ جی، اللہ جانتا، آواز سادہ کر دیو، تواڈی مہربانی۔ باقیاں مولویاں دا نہیں پتا بھی تانوں جمعہ کنج پڑھاندے نے، لیکن میں لالا لالا کر کے جمعہ نہیں پڑھاتا، مینوں سمجھ آنی چاہیے تے تانوں بھی آنی چاہیے۔ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم بالکل سادہ کرو تے بند کر دیو، ٹوں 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 بند کرو انہوں میرے سونیو۔ میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، جنہ خطبہ لانگیا میں نو نہیں سمجھ آئی، تو انہوں پتہ نہیں آئی ہے کہ نہیں۔ میرے پیغمبر علیہ السلام قرآ ڈالیا کر دے سن، اللہ دے محبوب پیغمبر علیہ حضرہ ہون جناب تھام کے واقعہ سنے آجے۔ میں تو اڈے سامنے عائشہ صدیقہ دی حرمت دا واقعہ سنان لگا۔ دعا کرو شاءاللہ کسے دی بہو بیٹی اتے تہمت کوئی نہ ظالم لا دے، اللہ جان دا نہیں تے ماں پہ سر چوکے جین جو کہ نہیں رہندے۔ میں کہنا میری یہ ماں بہنا، میری یہ بہنیں سوچ کے قدم چکی نا، تو قدم چکنا ہے تے تیرے قدم تے تھلے تیرے پرا دے جناب عزت دے کا کھا جانے نے، عزت تے شان تے مرتبے دے کا کھا جانے نے۔ خیال نل چکی میرے پیغمبر علیہ السلام نے قرآن ڈالیا ہے، قرآن ماں عائشہ رضی اللہ تعالیٰ نکل آیا ہے۔ بنی مستلق دا واقعہ میرے پیغمبر دے نال عائشہ رضی اللہ تعالیٰ حودت جو بنے یا جناب ایک جناب ڈولی نما میرے محبوب پیغمبر دے صحابہ انہوں اٹھا لیں دے تے انہوں جناب سواری دے جناب بٹھا لیں دے انہوں سواری دے رکھ دیں دے تے جو ان دے اندر میرے نبی دی جڑی بیوی دا قرآن نکلنا ان دے اندر انہیں بہ جانا۔ میرے محبوب پیغمبر علیہ السلام تشریف لے گئے تے جدو واپسی آندے ہیں ایک رستے دے اندر پڑاؤ کیتا، ایک جگہ تے میرے محبوب پیغمبر علیہ السلام نے پڑاؤ کیتا، ڈیرا لایا۔ عائشہ رضی اللہ تعالیٰ نہ فرماندیاں نے مینوں قضائے حاجت ہوئی ہے تے میں اس جناب ڈولیے جو ہودک دے وچوں نکلیاں نکل کر کے تے میں قضائے حاجت واسطے گئیاں۔ جدو میں گئیاں تے جدو میں واپس آئیاں تے میرے کول ہار سی جڑا میری بہنہ دا جناب ادارہ منگیا سی، سیدہ اسماء بنت ابی بکر کول ہار میں لیا عاریتن تے جدو میں ہار لیا، جدو میں جناب دے کو ہار لیا تے واپس کرن دا بھی اودے نال وعدہ کیتا تے میں جناب ہاتھ ماریا تے ہار کوئی نہیں، ہار میرا گم ہو گیا ہے۔ ہار لین واسطے میں پیچھے مڑ کے قضائے حاجت والی جگہ تے پہنچیاں، ہار لب دی رہی تلاش کر دی رہی پر مینوں ہار نہیں ملیا۔ میں بڑی پریشان ہوئی، آخر میں آ گئیاں واپس۔ جدو واپس پہنچیاں تے قافلہ تے اگے نکل چکے آئے، میں بڑی پریشان ہوئی ہوں میں کی کراں۔ فرماندیاں نے میں سوچیا پھر مینوں ایتھے ہی بیٹھ جانا چاہیے جتھے جناب قافلے نے بٹھایا سی تے نبی پاک تشریف فرما سن۔ اما فرماندیاں نے میں بیٹھی مینوں ٹیک لگائیے تے نیند آ گئی ہے تے نیند آئیے تے میرے محبوب پیغمبر دا ایک صحابی جدی رب دے پیغمبر نے ایک ڈیوٹی لگائی ہوندی سی جے قافلے تو پیچھے آندا سی، قافلے تو پیچھے انہیں آنا جڑا کو رستے اندر سامان قافلے والے آندا رہ جانا، انہیں ان دی خبر گیری کر دے آنا تے حضرت صفوان رضی اللہ تعالی عنہ فرمان جنہیں میں جدوں آیا واپس ماں فرماندیاں نے سیدنا صفوان نے پردے دیاں تا نازل ہون تو پہلا میرا چہرہ
چہرہ ویکھیا سی دوروں سیدنا صفوان فرماند مینوں انج لگا جویں کوئی جناب کوئی کسی دا کو آدمی لگ رہا کو خاکا کسی دا سایہ نظر آیا تے صفوان فرماندے نے جدوں میں قریب آیا تے ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی سو رہیاں نے آرام کر رہیاں نے میں آمدیاں نڑ کیا انا للہ و انا الیہ راجعون اونٹ میں بٹھا دیتا ہے ماں عائشہ رضی اللہ تعالیٰ نہ اونٹ دے سوار ہو گئیاں نے اما فرماندیاں نے لوگوں منو اللہ دی قسم اس تو علاوہ نہ صفوان نے گل کیتی ہے نہ میں گل کیتی ہے سیدنا صفوان انج سواری دا مہار کو پکڑ کے اللہ دے پیغمبر نے اگلی جگہ تے پڑاؤ ڈالے ہے اوتھے آ گئے نے ماں عائشہ نیچے اتاریا تے جناب سارے دیکھ رہے نے نامی جو عبداللہ بن ابی ظالم منافق بھی موجود ہے جنہیں دیکھیا تے انہیں عجیب پروپوگنڈا شروع کرتا انہیں عجیب ہی گلنا شروع کرتیاں نے کہندہ نبی دی بیوی تے صفوان تے نڑام دی پئیے ایک کوئی گل ہور لگ دیئے معاذ اللہ اس ظالم نے پورے علاقے دے اندر اپنی منافقت دکھا دیتی ہے ماں عائشہ فرما دیاں نے منو واپس آکے ایک مہینہ بخار آئے منو کوئی پتہ نہیں بار کی ہو رہی ہے ماں جی فرما دیاں نے جدوں عورتاں باہر نکل دیاں جتھے دی شکل اندر قضائے حاجت کرنے واسطے اسی بھی مدینے اندر ماں فرما دیاں نے صبح دے وقت میں بھی نکلیاں عورتاں دے نال ایک صحابی دی جناب ماں بھی والدہ بھی میرے نالے میں مستہ دی والدہ تے سیدہ عائشہ فرما دیاں نے واپسی آندیاں چلدیاں مستہ دی ماں نے جناب چدر دے اندر دا پاؤں آیا وہ کہندی ہے تائے سا مستہ تو غرق ہو جائیں تو ہلاک ہو جائیں مستہ تو تباہ ہو جائیں ماں فرما دیاں نے میں کیا نہیں اماں کیوں بدعا دینی ہے اے تے نبی دا صحابی ہے بدر والیاں تے اللہ نے معاف کر دیتا ہے تو کہنی ہے مستہ تباہ ہو جا تے سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا نو مستہ کہن دیئے عائشہ بولیے اے لڑکی عائشہ نبی دی بیوی تینو پتہ ہی نہیں ہے سیدنا نے جناب منافقہ نے پورے مدینے دے اندر کہرام مچا دیتا ہے عائشہ تیرے بارے طرح دیاں نہ ظالمہ نے گلاں کرنیاں شروع کر دیاں نے ماں فرما دیاں نے میرا بخار لپت گیا سی تے میں نو دوبارہ ہون لگ پیا ماں فرما دیاں نے میں کرے آئیاں تے میرے تے حواسی گم ہو گئے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم انہاں دا چہرہ مرجایا ہے میں آگے عرضاں کی دیاں اللہ تے محبوب پیغمبر میں اپنے گھر جانا چاہنیاں سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے تے میرے نبی فرمان دے نے عائشہ چلی جا عائشہ چلی جا عائشہ چلی جا تینوں اجازت تے چلی جا آواز کدی سادہ کر دیو تے میں نو بڑا سواد آوے ویسے میں نو سادہ سواد آندا ہے تھوڑا کو سادہ کرو مہربانی میرے سوڑیو میں تے پورے ملک سادہ کرانا آواز میرے سوڑیو تسی قاری احمد حسن صاحب تے ٹیسٹ پورا کر لیا جے نا میرے سوڑیو ناراض بھی نہیں ہونا تاکہ تو انہوں بھی سمجھ آندی رہے میرے سوڑیو نبی محترم صلی اللہ علیہ وسلم فرمان دے نے عائشہ تو چلی جا ماں فرمان دیاں نے میرا دل ٹوٹ کر کے رہ گیا اگے اللہ تے پیغمبر کو میں اجازت منگنی تے نبی پاک نے فرمانا عائشہ کی کرنا ہی جا کے عائشہ میرا تیرے تو بغیر تے دل ہی نہیں لگدا اماں فرمان دیاں نے نبی پاک نے روکے آئی کوئی نہیں تے میں رون لگ پئیاں تے روندی چپ کر کے اپنے ابو دے گھر ٹر گئیاں ماں عائشہ فرمان دیاں نے رضی اللہ تعالیٰ عنہا روندیاں دن گزر دے پہنے روندیاں راتاں گزر دیاں پئیاں نے میرے محبوب پیغمبر دیاں روندیاں چہرے دیاں کھامی سے جناب لال سرخ ہو گئیاں رو کے میرے پیغمبر دا
چہرہ بھی تھکیا تھکیا لگ رہا ہے. میرے نبی دنے بھی روندے نے تے رات نو بھی روندے نے. فرمایا زید مینوں دس مینوں کی کرنا چاہیے. علی مرتضی تو دس کی کرنا چاہیے. آخر اللہ دے محبوب پیغمبر کول وحی دی آمد بھی بند ہو گئی ہے. اللہ پاک والوں کیڈی ازمائش آئی. او فیصلہ بادیو کنی بڑی ازمائش محمد دے گھر دے اندر رب نے داخل کر دیے. تینوں قربت آ جائے تو رب دے گلے شروع کر دینا. سانو بیماری ماڑی جی لگ جائے تے رب تعالیٰ دے گلے کر دے. اسی کہنے ہیں ربا تینوں ساڈا ہی گھر لبے. اسی معاذ اللہ میرے نبی دے گھر دے اندر ازمائش آئی ہے. ماں عائشہ رضی اللہ تعالیٰ نو اپنے باپ دے گھر دے اندر موجود. آخر اللہ دے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ایک دن اپنے جناب سارے اصحاب جمع فرمایا. میرے نبی جمع فرما کے فرماندے نے اوے میرے ساتھیو اوے مینوں دسو مینوں سمجھ نہیں آندی مینوں کی کرنا چاہیے. مینوں کوئی سمجھ نہیں آ رہی. مینوں مشورہ دیو مینوں دلاسا دیو. ایک صحابی عرض کردا ہے سونے محبوبہ تسی عائشہ صدیقہ نو طلاق دے دیو اللہ تانوں بیویاں ہور بڑیاں عطا کر دے گا. تے میرے نبی رون لگ پے. میرے نبی رون لگ پے. فرماندے نے عائشہ عائشہ خدیجہ بھی خدیجہ سی پر عائشہ دا بھی سانی کوئی نہیں. میرے نبی پاک نے باقی عورتاں بیوہ نال نکاح کیتا ہے. کئیاں دے خامد فوت ہو گئے اور کئیاں نے خامداں نے طلاق دے دیتی ہے. میرے پیغمبر نے آنگن بسایا. انہاں ساریاں عورتاں وچوں کمواری عورت ماں عائشہ رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم دی مجمع دے اندر نظر چلتی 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 پیارے عمر تے رک گئی ہے. فرمایا رضی اللہ تعالی عنہ ذرا سینے تے ہاتھ رکھ کے واقعہ سنیا جائے. میرے نبی فرماندے نے عمر تو ہی بول دے. تو بولنا ہے تے عرشاں تو اللہ تیری رائے تے قرآن نازل کر دیندہ ہے. عمر تو ہی بول دے. حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرض کر دینے سونیا میں بہتیاں گلاں تے نہیں کرنا چاہتا. میں ایک گل کرنا سونیا بلا مینوں اے تے دسو تسی عائشہ صدیقہ نال نکاح اپنی مرضی نال کیتا ہے یا رب دی مرضی تے پسند دے نال کیتا ہے؟ نبی پاک فرماندے نے عمر تینوں تے پتہ ہے کہ میں اپنی مرضی دے نال بولدا بھی نہیں. میں اپنی مرضی نال کلام کردا بھی نہیں. میں اپنی مرضی نال حرکت کردا بھی نہیں. عائشہ نال نکاح ہویا تے عرشاں تے رب دی پسند نال ہویا. حضرت عمر فرض کردے نے سونیا محبوبہ پھر عمر ہی سی جن نے میرے نبی نو دلاسا دیتا. عمر کہندا سونیا محبوبہ پھر مینوں اے تے فرماؤ نا پلا رب دی پسند غلط کنج ہو سکتی ہے؟ سونے محبوبہ پھر رب دی پسند غلط کنج ہو سکتی ہے؟ میرے عمر نے کہا سونے محبوبہ جیڑا رب اپنے نبی دے چہرے تے گندی مکھی نہیں بین دیندا اپنے نبی دے بستر دے اتے گندی بی بی نو کن جان دے گا؟ میرے نبی فرماندے نے عمر اللہ تیرا بھلا کرے تو تے میرا ادھا غم دور کر دیتا ہے. میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم اتوں اٹھے نے تے اٹھ کے گئے نے اپنے سسرال دے گھر حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دے گھر. میرے نبی انج بیٹھ گئے نے جا کے. اما عائشہ فرماندیاں نے میری امی نے مینوں آواز ماری ہے ام رومان نے عائشہ آتے نو اللہ دے نبی بلا رہے نہیں. ماں فرماندیاں نے ایک مہینہ ہی ہو گیا میں اپنے نبی دا چہرہ بھی نہیں دیکھیا. میں عائشہ اس جڑی ایک منٹ بھی اپنے سونے نبی تو بغیر رہ نہیں سکتی. نبی پاک صلی اللہ علیہ وسلم مینوں کہندے نے عائشہ ویکھنا بندہ انسان ہے
عائشہ جے کوئی غلطی ہو گئی تے اللہ کو معافی منگ لے میں بھی منگ لینا ماں عائشہ جے کمی بیشی ہو گئی ہے تے اللہ کو معافی منگ لے تے نبی پاک نے انی گل کیتی ہے تے ماں عائشہ فرما دیاں نے میرے پیراں تھلوں زمین نکل گئی ہے میں تے سونے محبوب پیغمبر دی زبان دے لفظاں نوں ویکھ دی پئیاں میں کیا سونے محبوبہ تسی بھی پلائیں جدیاں گلاں میرے نال کرن لگ گئے جے فرمایا عائشہ میں مجبور ہاں میں کی کراں اماں فرماندیاں مینوں بہتا سارا قرآن تے نہیں آندا میری چھوٹی جی عمر انہیں مسئلیاں دا مینوں پتہ نہیں ہلے میری عمر چند سال ہی اللہ دے پیغمبر دے نال مینوں گزریاں ہوئے نے بس میرے ذہن اندر ایک کوئی خیال آیا میں کیا سونیا جے میں انکار کراں تے تسی مننا کوئی نہیں میرا رب میرا گواہ ہے کہ میں سچیاں جے میں اقرار کراں تسی 100 فورن بندیاں دیاں گلاں چاک انہاں دیاں آئی کہ من لینا کیونکہ مینوں پتہ ہے میرا مالک تے جاندا میں سچیاں سونیا میں اقرار کراں کہ انکار کراں مینوں سمجھ نہیں آندی لیکن اللہ دے رسول میں تے اج یوسف دے باپ والی گل کراں گی ماں فرماندیاں نے غم دی وجہ تو مینوں نبی یعقوب دا نام یاد نہ رہیا مینوں نبی یعقوب دا نام بھی نہیں آندا پیا میں کہا میں کہاں گی جویں نبی یوسف دے ابو نے کہا سی فصبر جمیل فصبر جمیل قرآن نسخہ بیان کردہ جے ماں باپ فوت ہو گئے جے تے قرآن کہندہ ہے فصبر جمیل او سونے قربت آ گئی جے تے کسے نال گلا نہ کرو رب کہندہ ہے فصبر جمیل ابو ڈر گیا جے تے قرآن کہندہ ہے فصبر جمیل فصبر جمیل بیماری آ گئی جے تے پچھلی رات دا نسخہ فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون سونیا میں تے صبر ہی کران گی میرے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم ماں فرمایا میں سوچیا اللہ دے نبی نو رب میری سچائی بیان کر دوے گا تھوڑے جے لمحے گزرے نے اللہ دے نبی چار پائی تے تشریف فرمانے تے نبی پاک نو ایتھے پسینہ آنا شروع ہو گیا ہے چار پائی چر چر کر لگ گئی ہے جویں وزن پہ جاندا ہے میرے محبوب پیغمبر علیہ السلام تے وزن محسوس ہویا ماں فرماندیاں نے میں دیکھ رہی ہاں تے میں خوش ہو گئی ہاں عائشہ تیرا کام بن گیا تے میں کہنی پئیاں نبی پاک جدوں مینوں پوچھدے نے عائشہ تم تو توبہ کر جے کوئی کمی بیشی ہوگی تے اللہ معاف کر دے گا میری ماں بھی سامنے بیٹھی ہے میں کہ امی تسی ابو جان تسی اللہ دے پیغمبر نو جواب دیو میں کہندی ہاں انت رسول اللہ انت رسول اللہ انت رسول اللہ سونیو تسی صاحب وحی جے تو انہوں رب دس دوے گا کہ میں پاک ہاں میرے محبوب پیغمبر علیہ السلام چند لمحے گزرے نے چند لمحیاں تو بعد میرے پیغمبر فرماندے نے عائشہ تینوں مبارکاں ہون عائشہ تینوں مبارکاں ہون عائشہ تینوں مبارکاں ہون تیری عزت تے حرمت تے شان دی خاطر اللہ پاک نے سورت نور دیاں 17-18 تا تیری عظمت دے اندر میرے سینے تے نازل کر دیتیاں نے ماں فرماتیاں نے میں رون لگ پئی میں تے کدی سوچیا بھی نہیں سی کہ میں عائشہ دی عظمت دے اندر اللہ دا قرآن آئے گا میں تے کدی سوچیا بھی نہیں سی کہ اللہ میری عظمت دے اندر قرآن نازل کرے گا میں تے سوچیا سی اللہ وحی دے ذریعے یا خواب اندر سونے نبی نو میری سچائی بیان کر دوے گا میرے نبی صلی اللہ علیہ وسلم نالے پسینہ پہ
ہے صاف کردے نے تے نال میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وآلہ وسلم قرآن دی آیتاں پہ تلاوت کردے نے۔ میرے محبوب پیغمبر پوری کائنات دے رہبر، پوری کائنات دے امام، پوری کائنات دے رہبر اعظم، پوری کائنات دے قائد اعظم فرماندے نے وَلَوْلَا اِذْ سَمِعْتُمُوهُ قُلْتُمْ مَا يَكُونُ لَنَا أَن نَتَكَلَّمَ بِهَذَا سُبْحَانَكَ هَذَا بُهْتَانٌ عَظِيمٌ۔ میرے نبی دا عمر کہندا سنیا تے وڈا بہتان ہے۔ اللہ پاک نے عمر دی زبان نو پسند کیتا۔ اوے عمر تے تان کرن والے او بے غیرتو، اللہ پاک فرماندے نے سنو، فرمایا وَلَوْلَا اِذْ سَمِعْتُمُوهُ قُلْتُمْ مَا يَكُونُ لَنَا أَن نَتَكَلَّمَ بِهَذَا سُبْحَانَكَ هَذَا بُهْتَانٌ عَظِيمٌ۔ آگے فرمایا ان الذین یرمون المحصنات الغافلات المؤمنات لعنوا فی الدنیا والآخرہ ولہم عذاب عظیم۔ میں صدقے قربان جاواں اجڑا معاشہ تے پونکدا ہے، میں کہنا لعنوا فی الدنیا والآخرہ، لعنوا فی الدنیا والآخرہ۔ اللہ پاک فرماندے نے بے شک لوگ پاک دامن جڑے عورتاں بے خبر ایمان والیاں تے تہمتاں لاندے نے، اللہ پاک فرماندے نے انہاں تے دنیا تے بھی لعنت تے آخرت دے وچ بھی لعنت۔ لعنوا فی الدنیا والآخرہ، اللہ پاک فرماندے نے اے اللہ پاک نے 3 ڈگریاں دتیاں، اور جڑی آخری ڈگری اللہ نے دیتی ہے فرمایا الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات۔ جڑا معاشہ تے پونکے الخبیثات پڑھو، الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات۔ جڑا ماں اور ایک اور بھی سنو، او گندے برتن دے اندر دودھ کوئی نہیں پاندا، او گندے دل دے اندر صحابہ دا احترام رب نہیں پاندا۔ اوے سونےو اللہ پاک نے ماں عائشہ نو ڈگریاں دتیاں، فرمایا لوگو سنو جویں رب پاکے سونیا محبوبہ جویں تو پاکے میں میری عائشہ تیری بیوی بھی پاکے، ایویں عائشہ صدیقہ دا بھی کردار پاکے، ایویں عائشہ صدیقہ دا اخلاق و کردار پاکے۔ میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم آپ فرماندے نے بے شک اللہ پاک نے عائشہ صدیقہ نو ڈگری عطا فرمائی ہے، اور اماں فرماندیاں نے اللہ دے نبی پڑھ دے نے وَالطَّيِّبَاتُ لِلطَّيِّبِينَ وَالطَّيِّبُونَ لِلطَّيِّبَاتِ اولئک مبرؤون مما یقولون لهم مغفرۃ ورزق کریم۔ فرمایا اب نیک مرد نیک عورتاں واسطے، نیک عورتاں نیک مرداں واسطے اللہ پاک نے اپنے پیغمبر دے ویڑے دی شان قرآن دے اندر بیان کیتی ہے۔ پھر میں محبت دے نال پیار نال تے الفت دے نال عقیدت دے نال انج کہندا جاں اچھی عظمت ہے امی عائشہ دی،
اچھی عظمت اچھی عظمت ہے امی عائشہ دی جڑی ہر مومن دی ماں دی سے اچھی عظمت ہے امی عائشہ دی ہے یا اللہ کا یا محمد پیغام آیا ہے یا اللہ کا یا محمد صلی اللہ علیہ وسلم پیغام آیا امی عائشہ تے رب دا سلام آیا امی عائشہ تے رب دا سلام آیا وہ جگ وچ ہے بیوی نبی سائیں دی واہ واہ مرتبہ رتبہ کتنا اچا دی سے اچھی عظمت ہے امی عائشہ دی جڑا پاک دوپٹہ بدر اندر جھنڈا لہرایا رب دے پیغمبر کہ ہاں عظمت ہے اس دوپٹے دی جڑی چھاں تھلے شیر خدا علی دی سے اچھی عظمت ہے امی عائشہ اکھی شرم تے دولت حیا دی ہوئے اکھی شرم تے دولت حیا دی ہوئے پھر عزت کیوں نہ ماں دی ہوئے پھر عزت کیوں نہ ماں دی ہوئے یہ فرق ہے حلالی حرامی اندر پوری دنیا تے اے حرف لکھے آپ سے اچھی عظمت ہے امی عائشہ دی وہ ہے عزت رسول پیارے دی وہ ہے عزت رسول پیارے دی یعنی محبوب سونے ہمارے دی نانی حسنین دی تے امی زہرا دی شان اولا آلہ دی سے اچھی عظمت ہے امی عائشہ دی سورت نور دی تلاوت سورت نور دی جدو تلاوت ہوئے سورہ نور دی جدو تلاوت ہوئے امی عائشہ دی روشن صداقت ہوئے کاری دو جگ وچ ماں عائشہ دا مدحا سرا دی سے اچھی عظمت ہے امی عائشہ دی تے جواد نقوی نو ہی پیغام ہے اور جواد نقوی نہیں تو نقلیے تو صحابہ تے پونکیاں ظالمہ تیرا بیڑا غرق انشاءاللہ تعالی اور جب تک ساڑی جسم میں جان ہے منہ میں زبان ہے انشاءاللہ صحابہ دے گستاخانو ماں عائشہ صدیقہ دے گستاخانو اس ملک وچوں پجا کے چھڑاں گے سونے نبی دے صحاب دی عزت دا پھریرا لہرا کے چھڑاں گے ہر چیز دے نفع مال نقصان دا بولو مالک کون ہے نفع دا بھی مالک اللہ تے بولو نقصان دا بھی کڑے پایا کچھ ہو جاندہ ہے ہائے امام زامن بنی پھر دینے بے نظیر بھی امام زامن بن کے گئی سی دھماکے چ قتل ہو گئی سی آج جن خام نائی آج جن مرے نے نا اہل تشیع امام زامن نہ بندے ہاں سی یہ باوجود بچے بولو نفع اور نقصان دا مالک میرا رب کائنات ہے امام زامن نے بچانا ہوں امام زامن او امام زامن اللہ پاک اس قوم نو ہدایت نصیب فرمائے تاگے کڑے دے مگر لا کے ساڑی امت جیڑی قوم لگی پھر دیئے ہون میں نا نہیں لیندہ ساڑے بھی اگنے بنے ہیں جیڑے دل وچ ایمان دی دولت ہوئے او کدو رب تو اٹھدا کو رب تو اللہ دی قسمیں کو سانوں کو کہے اللہ کھرپیہ لے لیتے آ تاگا تے بن کے دے آ 2 لاکھ لے لیتے آ تاگا بن تے کڑا پا لے اسی کہنا لانت اس تاگے تے اس تیرے کڑے تے پیسیاں تے اسی رب تو نہ ہلے آ نہ ہلنا ہے تا قیامت تک واسطے چگنا ہے سار تے میں رب کائنات دے گئی چگنا ہے ان اللہ لا کل شیء قدیر امام زامن کچھ کر سکدا تاگے کچھ کر سکدے کڑے چھلے کچھ کر سکدے
جے کردے ہوندے دا پیر کیوں مردے؟ ساریاں نو موت آئی ہے۔ میرے سونےو جو کردہ ہے میرا مالک کردہ ہے، ہر شے تے قادر قدیر ہے تو، جو چاہے سو کر کے دکھا دینا ہے۔ جنگل وچ بچے دے ہیٹھ پیروں ٹھنڈے پانی دا چشمہ چلا دینا ہے۔ ابرا بیت اللہ نو ٹون آمدہ تو ابابیلا نو حکم سنا دینا ہے۔ وہ منہ وچوں کہیں کر کیر دینے تو انہاں دے بمب بنا دینا ہے۔ تیری صفت مال کا مکنی نہیں، میں اپنی گل مکا دینا۔ لو سو ہاتھ رساں سرے تے گانڈے میرے سونے ہو۔ النبی اولا بالمؤمنین من انفسہم، مومنہ دی موٹی نشانی ہے۔ او ماں عائشہ نو ماں کر کے بلام دینے۔ ایتھے کئی صحابہ نو گستاخ گالیاں کڈن والے مومن صدان دینے۔ میرے رب نے اعلان کر دیتا ہے، اوے خبردار، اللہ دے نبی فرمان دینے جے میری بندی امت دی ماں دی گل کر دیو، فرمایا عائشہ میرے نبی دی دنیا تے بھی بیوی ہے تے جنت وچ بھی۔ انشاءاللہ اسی ماں کو پیار لینا ہے، کہو انشاءاللہ۔ جن نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے گھر نو ستایا انہیں کدی سوکھ نہ پایا۔ جنہیں امام حسن و حسین نو ستایا، ماں سیدہ فاطمہ نو ستایا، ناڑی ماں عائشہ نو ستایا، انہیں سوکھ۔ یقین کرو میں شیخ پر اتھے آیا تو میں تواڈے سامنے درد دل بیان کیتا ہے۔ ماں عائشہ دا کردار تے اخلاق اتنیاں حدیثاں نے تے اتنے مسائل نے، بندہ مسائل بیان کرنے شروع کر دے زندگی مک جائے۔ تے اسے واسطے میں کہنا النبی اولا بالمؤمنین، النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم۔ اللہ پاک نے فرمایا لوگوں حیا والے دا حیا کر دینے۔ فرمایا یا ایہا النبی کل ازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن۔ اللہ پاک فرمان دینے میرے نبی دیو بیویو بیٹیو عام عورتوں پردہ کر لو۔ اے عام عورتاں نو بھی تے بیویاں نو پیغام ہے۔ اللہ پاک نے اپنے نبی اتے قرآن نازل کر کے اپنے نبی دے گھر تو دین دا آغاز کیتا ہے۔ میری ماں عائشہ تیری ماں عائشہ، اللہ پاک نے دین لکھوایا ہے، اللہ پاک نے دین پہنچایا ہے۔ میرے نبی دے گھر وچوں نکلیا صحاب تک پہنچیا ہے۔ اللہ دے نبی دے صحابہ دیاں زباناں تو تحریر قرآن تک پہنچیا ہے۔ پھر قرآن جڑا 1400 سال تو چلدا اج میرے تواڈے تک پہنچ گیا ہے۔ قیامت آ جائے گی، قیامت تک واسطے کوئی بھی میرے نبی دے دین نو نقصان نہیں دے سکے گا۔ جی میں دین محفوظ ہے ایویں میرے نبی دی حدیث محفوظ ہے، جی میں حدیث موجود ہے ایویں حدیث دے نال میرے نبی دے اصحاب رسول دی عزت بھی محفوظ ہے، ایویں میرے نبی دے اہل بیت دی عزت بھی محفوظ ہے۔ اہل بیت دے اندر بیویاں نے، سارے انہوں پہلا بولو کیڑے عورتاں نے؟ بیویاں نے۔ بیویاں دے بعد میرے نبی دے جناب نواسے نے، نواسیاں نے۔ اللہ دے نبی دی ترتیب اگے پہل تو گھر تو چلی ہے تے اللہ پاک فرماندے نے سونیا جڑا تیرے گھر نال وفا نہیں کرے گا میں او دے نال وفا نہیں کراں گا۔ آپ نے فرمایا حدیث آخری سنو تے میں گل مکاواں۔ اللہ دے نبی فرماندے نے علی دے بارے، اے عائشہ صدیقہ سب تو خاص الخاص اہل بیت، ادھروں میرے پیغمبر فرماندے نے علی تیرے ذریعے دو گروہ جڑے نے آن گے، ایک تیرے وجہ تو جنت نو جائے گا تے دوسرا تیری محبت دے اندر لغو کام کرن دی وجہ تو جہنم دے گڑے اندر سٹ دیتا جائے گا۔ فرمایا علی تیرے نال محبت دی وجہ تو، محبت دی وجہ تو تے محبت دے اندر آگاں ودن دی وجہ تو، رب نو بھی کراس کرن دی وجہ تو اے لوکی جہنم نو جان گے۔
تینوں حاجت روا کہن گے تے مشکل کشا کہن گے تے داتا کہن گے تے جناب دستگیر کہن گے. اے تیری محبت اندر ودے ہون گے, انہاں ودے ہون گے کہ رب نو ود کے چھڑ جان گے, رب نو بھی پیچھے چھڑ جان گے. تے آج ایمانداری نال دسو حضرت علی پاک نو کو رب بھی کہندے نے کہ نہیں معاذ اللہ؟ تے فرمایا ایک گروہ جہنم نو جائے گا منافقت دی وجہ تو. اے محبت وچ پیار وچ ودے نے تے منافق بھی نے. تے فرمایا علی ایک گروہ جنت وچ جائے گا جڑا تیرے نال پیار کردا ہوئے گا, تیرے نال پیار کردا ہوئے گا. حضرت علی المرتضیٰ سیدہ ہمہ عائشہ رضی اللہ تعالی عنہا دا احترام کردے سن کے نہیں؟ اچھا ماں عائشہ دا سیدنا علی المرتضیٰ دا عقیدہ ایک سی کہ نہیں؟ ہائے ہائے سید سبطین شاہ نقوی صاحب جویں ہو کے اکثر فرما دینا ذاکر تقریر پہ کرے تے آندا جتھے امام حسین دی قبر ہے نا اللہ پاک نے اودے نال 40 قبراں والیاں نو جنت دا حصہ بنا دیتا ہے. شاہ جی فرماندے نے اچھا چلو اسی مان لینے ہاں جتھے امام حسین دی قبر نواس رسول دی قبر اسی مننے ہاں کہ رب نے 40 قبراں جنت بناتی ہیں کیونکہ نواس رسول دی قبر ہے. تے ظالمہ جتھے رسول اللہ دی قبر ہے, جتھے مدینے چ نواسے دا نانا ستا ہے ظالموں او نبی دے نواسے نو سا نبی دی وجہ تو نانے دی وجہ تو عزت ملی ہوتے 40 قبراں جنت وچ مندے ہو ظالموں مدینے وچ سونے نبی دے نال 2 بھی جنت وچ نہیں مندے. یزدانی صاحب اللہ انہاں دی قبر منور فرمائے. راتی بیگم کوٹ فضائل صحابہ کانفرنسی میں بھی بیان کیتا علماء نے بھی کیتا ہے. اس سٹیج تے یزدانی صاحب نے کہا سی ہائے ہائے حاجی تارمان صاحب نے سنے ہیں اللہ پاک صحت والی لمبی زندگی دے نا اللہ تانوں بھی. ہن میں مکان لگا پریشان نہ ہویا جی ادھر میرے ال ویکھو. یزدانی صاحب نے کہا سی لوگو سن لو جڑے نبی دے صحابہ دا بغض سینے وچ رکھ دے نے انہاں سینیاں دا حق اے ہوئی ہے کہ انہاں نے مکے ٹھک دے رہن چنداں وجدیاں رہن. جڑے اصحاب دا دل وچ بغض رکھ دے نے انہاں نو چھتر پینے چاہی دے نے. بولو چھتر. جنہ دلاں وچ ماں عائشہ دا بغض ہے انہاں سینیاں تے مکے پینے ہی چاہی دے نے, انہاں نو چھتر وجنے ہی چاہی دے. نال حافظ عبداللہ صاحب بیٹھے سن شیخ بری رحمت اللہ علیہ تے فرماندے نے اے کیویں دا انصاف ہے مک بھی تیرا تے سینہ بھی تیرا سواد تے تاں ہوندا اے سینہ تیرا ہوئے تے مکہ اس نوجوان حافظ عبداللہ دا وجیا ہوئے. ویکھنا تو دوجا صاحب ہی لینا کہ نہیں. ہائے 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 مکہ سینہ تیرا ہوئے مکہ جی جوید دا ہوئے مکہ مسائل دی ساندا ہوئے. دعا کرو اللہ پاک جڑے نہیں پہ سمجھ دے اللہ انہوں نے سمجھ دے. اور رب دا میرا دل ہے میں کیتا یزدانی صاحب دی طرز تو انہوں سنا دیا تے 2 منٹ سن لو تے دعا کریے تے خطبہ پڑھیے. اللہ پاک فرماندے نے میرے سونے محبوب پیغمبر جناب محمد بولیے صلی اللہ علیہ وسلم. اللہ پاک فرماندے نے میرے سونے محبوبہ میں عائشہ صدیقہ اس عورت دے بارے قیامت دے اندر قیامت تو بعد جنت دے اندر حافظ قرآن نے جانا ہے تے میں کہنا ہے تو پوڑیاں چڑھدا جا جنت نو بڑھدا جا. سونے جتھے والناس دی سین ہے اوتھے تیری آخری منزل ہے حافظ قرآن. تے میرا ایمان کہندا ہے جدو حافظ قرآن جنت وچ جائے گا اور رب دا قرآن پڑھدا پڑھدا پہلی منزل تے جائے گا دوسری منزل تے تیسری منزل تے چوتھی منزل تے حافظ قرآن پڑھدا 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 قرآن جنت دی 18ویں منزل تے پہنچے گا تے اوتھے پڑھے گا الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات اولئک مبرؤون. فرما
مبرؤ مما یقولون لهم مغفرۃ ورزق کریم۔ حافظ قرآن اما عائشہ دی شان بیان کرے گا 18ویں منزل تے، اوے ظالمہ تو کنا بدبخت ہے، او تیرے تے دنیا تے بھی لعنتاں تے جنت دے وچ بھی کنی نوست ہے۔ گھوڑے دا منہ پانی چ پواندے نے، نہ کلمہ نبی دا تو رہن دیتا، نہ نمازاں، نہ زور اثر نو تو سلامت چھڑیا، تو مغرب عشاء نو سلامت نہیں چھڑیا۔ وہ زور رین پڑھنا ہے، مغرب بین پڑھنا ہے، 10 تیرا نبی نہ تعلق کی ہے۔ ایک بندے گروہ دے بارے دسیا گیا اما عائشہ نو، اما جی او تے کہندے نے اسی ماں عائشہ نو ماں ہی نہیں مندے، تے ماں عائشہ رضی اللہ تعالیٰ نہ رو کے فرماندیاں نے تے میں کدوں انہاں دی ماں واں، میں کدوں انہاں دی ماں واں، میں تے مومنہ دی ماں واں، میں مومنہ دی ماں واں۔ اما عائشہ انہاں دی ماں نہیں، بولو کنہ دی، یہ ساڑی اماں ہے، اونا دی نہیں، او فیصل آبادی، او بولو کنہ دی ماں ہے، ساڑی ماں ہے، سانو فخر ہے اپنی ماں تے رضی اللہ تعالی عنہ۔ اور اللہ پاک نے اگے فرمایا میرے سونے محبوبہ اعلان فرما دیو، ان الذین یرمون المحصنات الغافلات المؤمنات، اگے کی فرمایا لعنوا فی الدنیا والآخرہ، جنت یہ 18ویں منزل ہے۔ حافظ قرآن پڑھتا ہے لعنوا فی الدنیا والآخرہ۔ میرا دل کردا ہے حضرت قاری صاحب دی گل نو دہراواں، قاری عبدالفی صاحب تے جناب سرگودے دے اندر پابندی لگ گئی جی تسی عائشہ دی شان نہیں بیان کرنی۔ علماء دس دے نے قاری صاحب نے کہا کہ جی تسی اتلے سپیکراں چ عربی خطبہ تے عربی پڑھنی ہے، خطبہ اردو دا پنجابی دا تسی نیچلیاں چ پڑھنا ہے۔ تے قاری صاحب نے پورا گھنٹہ ہی آیت پڑھی ہے، پورا گھنٹہ پڑھ دے رہنے ہیں تو فیصل آبادیو ان الذین یرمون المحصنات الغافلات المؤمنات لعنوا فی الدنیا والآخرہ، پڑھو لعنوا فی الدنیا والآخرہ، لعنوا فی الدنیا والآخرہ ولہم عذاب عظیم۔ ترجمہ سنو تو میں گل ختم کر۔ اللہ پاک فرماندے نے اے میرے سونے محبوب بے شک لوگ جڑے باک دامن تے بے خبر تے ایمان والیاں عورتاں تے تہمت لاندے نے انہاں تے لعنوا فی الدنیا والآخرہ۔ ماں عائشہ تیرے میں کردار تو صدقے جاواں، رب کہندا ہے تسی عائشہ تے تہمت لائیے تے رب تانوں پیغام دے رہا ہے لعنوا فی الدنیا والآخرہ، تسی دنیا تے مومن نہیں جے لعنتی جے، لعنوا فی الدنیا والآخرہ۔ اللہ پاک فرماندے نے تسی لعنتی لوگ جے، اللہ پاک فرماندے نے وَلَهُمْ عَذَابٌ عَظِيمٌ۔ یاد رکھو قیامت والے دن تانوں عذاب عظیم دا سامنا کرنا پوے گا۔ اللہ کو دعا ہے اللہ سانو سارے انو صحاب رسول اہل بیت عمر عائشہ رضی اللہ تعالی تمام نبی دی جماعت دا احترام ادب نصیب فرمائے۔ اللہ قرآن و سنت سمجھ والا بناوے سانو، چونکہ جمعہ دا خطبہ ہوندہ ہے، مسائل بہت نے، لیکن ایتھے اتفاق کردہ میں ختم کرنا۔ سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمدللہ رب العالمین۔